رب تعالی ظلمت ڈاڑی ہے بس اتنا کرم کمائی رہویں غم بے ساری قوم دلے کچھ پیران اکبر دے زخم دا واسطہ ہی کردار دا اکبر کر سکوں ان دے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان تری رام بن بازو جھڑنا اوکھا ہے ابا اس جھڑن دا واسطہ ہے ساڈے پردے تے ماں شرط ہونی اندے علام دا پہرا لئی رام تکواس تسین دے پاس دا اے جڑن دعا تین تین پہنچے طالب دا وارث بھیج دیویں وقت کیم نہ ڈھیر بلائی رام اگے تے بھائی جان اتنی دعا منگے نا آج جو بانیان دا حکم ہے ایک بھائی دعا پیا منگے نا اللہم صلی اللہ محمد آل محمد بھائی دعائیہ منگی کرو گانے بندے سہرے پیندے شال مرین نہ پتار کہیں دے ہوندہ اوکھا پتار مرنا پرنی اللہ وستہ رکھنے اے نگری قیامت تک بعد ہوئے کوئی لمبا وقت نہیں پڑھنا میرے بعد میرے بزرگ انہوں کوئی زیادہ تکلیف نہ ہوئے حسین بادشاہ دا اکبر اس دنیا تے آیا پھوپیاں پالیا برکیں جو کہیں بعد نظرے دی نظر نہ لگے حسین بادشاہ فرمین دے آلیا بین اے ہے میرے نانے دی شبیہ دی لوگ زیارت کردن میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کی میں کرسی برال پاس دے کیا دی گھبراؤ نہیں عبادت رہی ہے جمعہ دری میرا اکبر موت برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیادت کرے سا دا محرم کربلا دے میدان شہزاد علی اکبر اگر موت برکے ٹیہن تجمعہ دری ہے گل چل پہی مدینہ شہر جو دو جا محمد اس دنیا تے آگے بھیجن گل چل دی چل دی چل دی چل دی چل دی گل پہنچی حلب شہر حلب دے ایک تاجر ہے تاریخ آل اندھا نالی کے دن زہد اندھا پتر کوئی نہیں اندھی حکہ دھیئے اندھی دھیئے عمر لکھ دن ترائے سال اندھا نالی کے دن ختیجہ زہد روایت کرن دے جڑن دی میری دی اس دنیا تے آئی
मेरी धी दो कम कर दी है, एक अल्लाह दी इबादत कर दी है, भी शाम दे टाइम मेरी धी तनहाई च बह के बहुत रो दी है। अगर बंदे कनो दौलत ज्यादा हो वे, दुनियावी शौक बंदे बुलंद रख दे, हलब दमो वा ताज रही, एक दुनिया के कहीं कम नाल कहीं चीज नाल मुहब्बत नहीं, ई जैद को एक चीज नाल मुहब्बत आई, वह केड़ी चीज आई, कहीं बंदे का चेहरा वेख्या, अगर एक बंदा पसंद आ वे उस बंदे की तस्वीर बने दी गल पहुंची जैद तक, तारीख लिख दिन 300 ऊठ माल दौलत लड़ के जैद मदीने पहुंचा अकबर की जियारत करने वास्ते। जेडी मदीने आने बार जुम्मेदारी आई, शहजादी अकबर मुंह तो बुरके टे हुए, लोग मुहम्मद की छवि समझ के अकबर की जियारत करते रहे, जैद तुर तुर अकबर के मुंह तो देते रहे। जियारत करने के बाद जैद शहजादी अकबर की एक सफेद कपड़े ते तस्वीर बनाई, लफ्ज लफ्ज की कदर की, ने इन लफ्ज की कदर जरूर करे, हां न लाके बही जान उत जी तो हुसैन बादशाह बैठे, कदम के हाथ रख के धीमे धीमे लहजे नाल बैठा दे, मौला टुरा हला बिचू हाँ पहुंचा मदीने, हाँ एक हसरत मेरी पूरी हो गई, एक हसरत मेरी बकाया। हुसैन बादशाह फरमेंदे केड़ी हसरत पूरी हो गई, आदे मौला वेखो मैं तोरे पुत्र दी तस्वीर बनाइए। हुसैन बादशाह फरमेंदे टुरा हला बिचू है पहुंचा मदीने, है जियारत कर के दी तस्वीर बनावन का कोई मकसद, आदे मौला तेरी इमामत दी कसम है जदां दा तोरा अकबर इस दुनिया ते आए। गल पहुंची हलब शहर, हलब दे जवान बजुर्ग बच्चे मस्तूरां चाहदियां जो असा अकबर की जियारत करूँ, मौला जड़े उत्थों दे अमीर ने खर्च करके तोरे पुत्र की जियारत करना दे पैन, जड़े उत्थों दे गरीब नू आ नहीं सकते तोरे पुत्र की तस्वीर कि वैना, ये लैसा हलब दे मेन चौके च भला होना चाहिए जी बाबा। बिस्मिल्लाह बना, बिस्मिल्लाह, हलब दे गरीब आके तोरे पुत्र की जियारत कर सन, तोरे दुखे पास वाली माँ मेरे हक की दुआ कर सी, मौला ही हसरत मेरी पूरी हो गई, एक हसरत मेरी बकाया। मौला कह तारीख च नहीं मिलता, तो हाडे दरवाजे ते कोई सवाल आया होवे, हुक्म मंगण दा आया होवे, ते खाली वल गया होवे, आदे मौला मैं पंध लंबा कीते, मेरे दिल दी हसरत है, मेरे दिल दी ख्वाहिश है, लाहौर दी मलका ताकत देवें, जुरत देवें, मेरी सैन इन लफ्ज़ च इतना असर देवें, मैं धरती ते इतने दर्द नाल समझावां जो हर आजादार दे मुँह चो मैं हाय दी आवाज़ सुन गिना, भाई जान इंदे हथ पे कमदन कम दे हाथ कदमा ते रख के झिकिया निगाह करके आते बैठे, मौला मेरा पुत्र कोई नहीं मेरी हिक धी है, मौला जे नाराज न थी वे तो ऊ धी रिश्ता मैं तेरे अकबर नाल करना चाहूंगा। भला उन्हें जे ना समझे उन्हें है की भला हुई बाबा, भला हुई सी, भला हुई सी, भला हुई। मैं को मोमिन दे रोवण वाली अख दी कसम है, मातमी दे हाथ दी कसम है, अब्बास ते आलम दी कसम है, भाई जान रिश्ते दा नाम है राज रुने अकबर दा बाबा। पहले तो सिर्फ इन्दे हाथ पे कम दे भाई बा, हुण इन्दा पूरा जिसम कम दे, कदम ते हाथ रख के हाथ बन के दे, मौला मैं माफी मंगना, मौला तू सा न रोवो, मौला मैं अपना खाली वंजन बर्दाश्त करे सा, मौला मैं तेरा रोवण बर्दाश्त नहीं कर सकता, मौला इतना तो मैं भी जानना नौकरां ते सरदारां दे रिश्तेयां दा जोड़ नहीं, जना कि मौला इतना मैं भी जानता नौकरां ते सरदारां दे रिश्तेयां दा जोड़ नहीं। हुसैन फरमेंदे जैद रुना ही वजह तू ना, हुसैन हो के वादा पिया करे ना, अगर मेरे अकबर की शादी होई तो होसी तेरी धी नाल। शाबाश शाबाश, मिल गया हिस्सा, मिल गया हिस्सा बाबा जी, अगर होई तो होसी तेरी धी नाल। आदे मौला केड़ा दी हो सी, वो केड़ी खुशगड़ी हो सी, वो केड़ा टाइम हो सी जदा अकबर दी बरात मेरे घर आसी, सैयद ठड्डा साहब वर कह दे 61 हिजरी जुम्मेदारी 17 रबीउल अव्वल पहला टाइम, मैं हाँ सच्ची माँ दा सच्चा पुत्र, लोग मैं कुछ लेने हुसैन, हुसैन हो के तेरे नाल वादा करे ना, 17 दे पहले टाइम मेरा अकबर जींदा होया ताए तेरे शहर आसी, मेरा पुत्र सांग ते होया ताए तेरे शहर। बाबे उनी मेरी गवाही दे सन, अकबर दी मौत सह वंजना हुसैन बादशाह दा कम है।
امام ہا جاندا جڑی محبت رکھ کے کھڑا اگر اکبر دی موت دسیا زید موقع تے مر ونجیا 300 اٹھ مدینے دے غریب لوگاں تقسیم کیتے سی گنو اکبر دی جتی دا صدقہ گنو حسین دے بچڑی دے نلائم دا صدقہ اپنے انگلی تے گنو بقایا پنج لفظ ہک وین تے عزت علی بابے نو منبر دیواں 3 دیاں تو بعد مدینے دے سارے سیدہ ملا آخر تے امام سجاد ملن گئے سید رو کے دے چاچا میں تے کوئی تے نہیں ملنا میں تے کو مدینے شہر دے باہر مل سی مدینے شہر دے باہر وان کے میرے امام قدم روکن اتھو اگن زید روایت کریں دے میرے چھے میرے امام سر تو معمل ہے زید آدھے میں سوچن لگیاں آدھے امام دے بارے سوچن دا کھڑا میرے چھے اوہ امامہ میرے امام کھولنا شروع کی تے زید آدھے کھولن دے بارے سوچن دا کھڑا میرے چھے میرے امام اپنے دوئے ہاتھ بدھن جڑا بندہ جانتا گھائی نہیں کر سنگا زید آدھے ہاتھاں دے بارے سوچن دا کھڑا میرے امام کمر جھکائیے زید آدھے کمر دے بارے سوچن دا کھڑا بدھیت متے تراکیا دا کھڑے چاچا میں سلام کرے نا میرا لہجہ پکا واہ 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 نو وار سلام نو وار جواب وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے اندھی گھر علیہ گھنوات کیا دے خوش نظر آنے لگ دائیں میں تجارتی چوبوں ڈھیر نفع ڈی آئی زہدہ دے قیامت تکی تو بڑا نفع ڈھیر نہ کوئی نہیں حیران ہو کے دے اوکی میں آدھے مدینہ علیہ سیہ جان دی آدھے کیمہ نہ جان دی 3 سال میں علیہ تھی اندھی اندھی نوکر کی تھی 3 سال میں امام سجادی نلے نصاب کی تھی آدھے ان گھر دی کنیزیں تک بہن وڈی مبارک دے انہا چاہنا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نالتا ہے کر رہے ہیں اس علاقے علیہ اتواری کشامت کرن 14 سجادے میں میں جس ٹائم پہنچا جوانہ دے ملن دے انداز تو پتہ لگ دے پیا جو تیری دھرتی سیداد دی قدر ہے ان لفظ تے میں کو پتہ لگوے سی تیری دھرتی کتنی قدر ہے سیداد دی زیادہ دے میری غربت تو چاکے میرے بخت تک تائیں جو منگے میں تک لیتے اج پہلی بار میں منگنا میں کو خالی نہ ولاوے زیادی عورت آدھی میں بہت خوش ہاں تو سا جو منگ سو میں دے سا زہدہ دے منگ دے یو کو جاں آئی دے بعد میرے اور اپنے رشتہ دارہ کو منع کر دے ساری دھی دے متھے کوئی نہ لگے اگے ساری دھی ہونے مدینہ علیہ سیدہ دی امانت شاباش شاباش کیا بات ہے کیا بات ہے شالمین قبول ہوگا جوانی ہوگی حلب دے بہن وڈا تاجے رہی حلب دے مین چوکی شہزادی اکبر دی تصویر لئی سی اتے ایک سونا جہاں حجرہ بنوائے سی اندھے 4 دروازے رکھے نیس اتھا 4 نوکر کھڑے نیس آخر لفت وین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ہک دی نہیں روزانہ شام دے ٹائم بھائی جان جلوس دی حالت اتھا منا جتا شہزادی دی تصویر لگی ہوئی بچے آکے اپنے حصے دا چراغ چلا منا تاریخ علیہ بچے دنا لکھ دن عبداللہ بھی ہم بچے ہیں کو بڑی محبت ہے بھائی جانی یہ عبداللہ کو سارے بچے نالو زیادہ محبت ہے اندھی محبت دی وجہ تو اندھے کنو دعا منگا وینا بھائی بچے آمین آکھنا عبداللہ کیڑی دعا منگا ویا تصویر آلے پاس دے کے آکھے میرا اللہ تیکو واسطے حسین دی ماں دے خالی ولن دا ساکو اتنے تک موت نہ دے وین جتنے تک ان بھرنے دی برا آتا کھینا نہ دے شاباش سیدہ تیرا مہمانہ حسین رضا کے رہا 4 دفعہ دا بھین تے بھیرا دا زوارا ہتھ با دکھنا پہلے بھین تے روان نہ آوے اتنی ہائے کریں تری ہائے دی آواز قریب والا مومن سوڑ کے نہیں بابا جی انہوں اتنی انتظار انہوں اکبر دے بابے تے لٹ پائے گئی لٹ پڑا 28 رجب غریب تو مدینہ چھٹے اکبر دی برات مدینہ تری میں سیدہ میں پردرہ نام براتیاں دا اتنا رش ودے اکبر سکی بیرنو آدھے لائے یا تری محمد جا کوئی نہیں صدقے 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 جوانی ہو جوانی ہو سیدان جھولی چاہ کے دعا پیا منگنا جوانو دعا منگی کرو بھرا پردیس پیا ویندہ ہوئے بین بھرا کرو دن ریکھے اکبر بین دے مامل دے نارو نے بین مامل تو لے کیا دے تون رو میں لکھی میں دیا آدھیا مامل تو نا پہلا دی میں تری چڑی جائیں تو پہلا دی بابا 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 اکبر دی برات
مدینے ٹوری مکے پہنچی ارجل ہائی نو اکبر دی بران مکے ٹوری دو محرم نو کربلا پہنچی میں تیرے معراج تو واقفان تے سب کرے نے سنا میں پڑھن دا دی کوئی نہ جے ادب پسند کرے نے تسیہ تیری جھتی دے ادب دا لفظ اچھی میں ایویں پڑھ درانا چیوی دی دیگر کو براتیاں دا اتنا رس ودے کانڈی پانی پیندے رہے اکبر دی بیڑا دسی رہے صدقے علی دی دھی راضی ہو علی دی دھی راضی ہو ستویں دری اٹھویں دری امیران دیا شادیاں رش زیادہ غریباں دیا شادیاں بھائی جان رش تھوڑا اکبر دی جو شادی آئی براتیاں رش ودنا ہی جکو ہے نا بولو بابا ودنا ہی ودنا ہی توت الہوں نے 3000 فوج دا دستا آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وط الہوں نے 20000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے وط الہوں نے 3000 فوج دا دستا آگئے جیڑے مومن دی منات کی دیتے جانتا کو ہے نہیں کر سنگا 3000 دا نام ہے حسین آدھے آلیا بین گلہ 3000 فوج جو میرے اکبر دا قاتل آگئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ناویں دری دہویں دی رات اوکھی رات سوکھی رات دہویں دی بولو بزرگ موجودن میرے باپ بابے ہونی میری کے بھائی دیسن بزرگ ذاکر پڑھ دینے دی اوکھی رات حسین جے صابر چار اسے تقسیم کی دی آخری سب بھیڑ دے کول جڑے کڑیا جوان بیٹھے ہو دہویں دی رات ہم یہ تری بھیڑا کول آت کہہ جڑے حسین ساری اکبر کو آت ازان سناوے سیدہ دے میں نہ سونا بکڑا ازان سنا اکبر کے اللہ ہو اکبر علی دیا جے مائیاں قرآن بن کرو میرے اکبر دی آخری ازان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان داویں داری چڑھ پیا پہلے ٹیم حسین اکبر کو سیرے پوین جو گرمی ود ویسی سیرے پڑھا بولو سیرے پڑھا بابا جی اکبر سیرے پاتن جیڑے براتی ہیں نا کے ویلہ گڑا ہمیں چھنو کی تنے پہلے پہلے ہور دے پتر ویل گرائی وط ہور ویل گرائی وط حبیب ویل گرائی وط جون ویل گرائی وط محمد ویل گرائی وط حسن یتی ویل گرائی وط غازی روحے باز ویل گرائی وط چیا مینہ دا سر ویل گرائی وط جوان جنم مردہ دیواری کو گئی ہے وط علی دیدی اپنی چادر ویل گرائی ہے تادی اکبر نلا صدقے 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 بس توڑ تک اس لاہور دی ملکہ میں کوڑے ریتا انتظار مقامہ لگا چاچا سہی پتر دی شادی ہوئے بھئی ساؤنڈ آلیا جیت موجود ہے تھوڑا ڈبل آواز گھٹے سے پتر دی شادی ہوئے پیو دی اثرت پہلی اثرت ہوں دی میں سونا لباس پہ ہوں دوجی اثرت ہوں دی میں سونی سوال سے سفر کروں کہ مومن دل دوں کے تماف چکریں اکبر دی شادی ہے حسین دی سواری ہے نیزے دی چونج اللہ بلا ہوئی بلا ہوئی بھائی جان ہون دیکھ ساں دیکھن کتنے ہاتھیں جڑے اللہ بنائے بھی ماتم واسطے کتنے آنکھیں جڑے بنے بھی اکبر دے غم واسطے جڑے کڑیا جوانو اکبر دی برا سوکھی نہیں تری بابا کی دے 3 گھنٹے کی دے 4 گھنٹے کی دے 5 گھنٹے ہکی ہو جیا موڑے جیتا 3 دیدیوں بھردہ نیچے نے نیلان دا ویچے نے انہوں حلہ دے سہر سجائے جو اکبر دی برا آتا ہونے بچے انتظارے چھے جو اکبر دی برا آتا ہونے جوان انتظارے چھے جو اکبر دی برا آتا ہونے 17 دا پہلا ٹیم جڑے اکبر دی برا آتا حلہ شہر پہنچے جڑے کڑیا جوانو اور جوانو اکبر دی شان اٹھا رکھی ہے جیتا اکبر دی تصویر لگی ہے یہی زید نوکر دی اکبر دے چہرے دے نگاہ پہیے اتا جیتا زید بیٹھا دے پستر چھوڑ جائیں دے لوٹ میں گئی اٹھے دے ایک بندرہ سانگ سوار
صدقے ماتم قبول ہوئی بھیڑا کو نصیب ہوئی آدھے بستر چھوڑ جان دے لٹ بے گئی آدھے اجھے دے کمن را سانت سوار جے کمنے پہلے لاو یاد جے دیمی آئے جوے جھیت کلے پر سے پانی آدھے اتا آئے جیتا سجاد را کھر روڑا میں کمی بار دی جو سمیں تو یت مت درا گیا دے کہ دی سلام ہویا آج اللہ مان تو سجا دے کمر کیوں جھو گئی ہے رات کیوں ادھر ہونے مٹی دبے کے دبے تے میں کو گلا میری اکبر کمار دران کی ہے میں جتی کی ہے چمن دبائے او دربار دی پیشی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بس آخری وین جیڑا وین تو سننا چاہنے یہ دو مصرے پڑھ سانتے بابے نہ ممبر دے ماں جنہ زہد کو پاک لگے نہ بابا جی اکبر دا سارے اکبر دی سان تلے آکے زہد جھولی ودا کے ایک وین کی دے وین سڑی منیا روکیا دا کھڑے جیڑا سونا ساری ہے سانو جیتے کنو ہاتھے او سینے تے ضرور بریسی بابا جی آخری بین پڑھ لگا زید روند ہے گھارا لے پاسے زید یورو دروازے تے کریے زید موت مطم کر گیا دے منگ دعا میں مر بنیا آج اللہ مہانا جب بردی برات آنے تو مرن دی دعا کیوں مانے زید موت مطم کر گیا دے کھرے